خیر البشر پر لاکھوں سلام، لاکھوں درود اور لاکھوں سلام، خیر البشر اگر اللہ رحمت نہ کرے ایک سارا نہ اندروں باہر آیا یا باہر اندر نہ گیا، آستانے تے آئے ہو کچھ گلا یاد کرو، اللہ مینوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے، تانوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک سا دی گل، ایک سا نہ ہی مک جاندا ہے، اللہ دی قسم سا مک جان، تسی بھی جان دیو میں بھی جاننا، کوئی نہیں آ کے پوچھدا شور ہی کتے نے، پیروری کتے نے، کوئی نہیں آ کے پوچھدا حضرت صاحب کتے نے، میوری کتے نے، مفتی صاحب کتے نے، شیخ القرآن صاحب کتے نے، خواجہ صاحب کتے نے، پیر صاحب کتے نے، سا مک جان پہلا رکھتے نے، قدم آندے نے میت نو غسل دے چھڑیا، میت تیار ہے، چند گھنٹے کو نہیں رکھدا، چند گھنٹے اگے تے پھر بھی بندے ٹورو، ہن موبائل دے بٹن دباؤ، فلانا مر گئی تے انے بجے جنازہ ہی، چند گھنٹے ادھر منجی چکی جاندی ہے نہ روٹی کھل جاندی ہے، چوڑ کھاندے ہوندے نے مرغی والے چنے والے، جنازہ پڑیا دب کے آ گئے، اینا کی رڈی ہے، میں تے اج تک سوچتا رہی نا تماشا بنایا، ویسے مینو سمجھ نہیں آئی کہ اولاد بعد موجاں کرے تے صاحب اسی رہیے، مینو اج تک سمجھ نہیں آئی، تے جے حرام کٹھا کر کے دے جائیے تے موجاں بال کرن تے لتر اسی کھائیے، کوئی نفے والا سودا نہیں، جن بھی کامیاب گزرے نے نا، جن بھی نعرے وجدے نے پے، انہاں سارے ایکو ہی کام کیتا ہے، کی اللہ رسول دا ذکر کیتا ہے تے لوکاں نوں مدینے والے دا غلام بنایا ہے، میں جن نے نام لیا نے جو وزیر اعظم کوئی نہیں سی، صدر بھی کوئی نہیں سی، مگر آؤ انہاں مزاراں تے صدر تے وزیر اعظم دھکے کھاندے نے، عطا صاحب رحمت اللہ علیہ جمعرات سی، ادو یہ وڈا چوڑا کام نہیں سی ہویا گا، نیڑے لنگر خان دے نال اگے بوئے دے اگے کار ٹر جاندی سی، جڑے پرانے بیلی جاندے تانوں پتہ ہی ہے، اگاں گئے تے گڈی ہی گڈیاں، میں وی بھائی جان رحمت اللہ علیہ وی ہور وی دو چار ساتھی سن، اساں کہ کی ہے گورنر سوار خان سی ادو جی دا ضیاء الحق آئے، ٹھیک ہے اللہ دی قسم کئیاں نے کیمریاں دا انتظام کیتا، ضیاء الحق آئے نال فوٹو لوانی نے، وہ بھی میرے جہ ہونگے کوئی، اور میں ایک دو آدھے ڈرائنگ روم اچ فوٹو ویکھی بھی لگی، وہ میرے ورگے بندے سن، وہ بیٹھا کو 35-40 منٹ ساڈے ہوندے آ، بہرحال مل کے انہوں میرے السلام علیکم لینا رہا، میرے ورگے بھج بھج کے سلام علیکم لین لگے، ہوں میری گل گندے جہ کپڑے لما جہ کرتا تو ڈبکڑے بھی ٹوپی، میرے جی سامنے نقشہ آ گیا، اے جدر خواجہ صاحب رحمت اللہ دا اجرا شریف کے سامنے ٹوٹیاں نہیں تے برندہ ہے، اوے تھک نا انجے اپنی زبان کہہ لو دادا دا ملنگ سی، او دال ملدا ملدا او دل گیا، اے میرے ویکھیا جی وقت دے صدر نے انج کیتا، او فقیر نے جڑا حضور دادا صاحب بیٹھا سی اونے انج کاندھ ہاتھ لا کے انج کر لیا، انج کر لیا، میرے ورگے وہ دوڑ پہ مگر انہیں کر لیا، ہاتھ لیا مسکرا کے پیچھا ہٹیا، مسکرا کے پیچھا ہٹیا نا، انہیں اچھی ساری ایک شیر پڑھیا جی میں ساری زندگی نہیں پہنچ سکتا، انج اشارہ کر کے ضیاء الحق مرحوم ہل انج آندا ہزار اور رک گیا، وہ بھی ویکھن لگ پیا، آندا ہزاروں بادشاہ آئے گئے ہر سلطنت بدلی نہ بدلی ہے نہ بدلے گی حکومت میرے دادا کی، خیر البشر پر لاکھوں سلام، لاکھوں درود اور لاکھوں سلام، خیر البشر پر لاکھوں